امام جدوں بھی تیاری کر دینے کوئی نہ کوئی سامنے تیار ہو کے آ جاندے میرے امام جدوں ارادہ کر دینے کوئی نہ کوئی سامنے آ جاندے میرے امام نے تیاری کی تھی تو ارادہ بنایا نہ کہ ہن میں نہ جاواں تو میرے امام علی مقام نے بیکھا کسی دے ٹرن دی آواز آئی تے جدوں حضور امام حسین باہر جان لگے نا تو حضرت امام علی اکبر اندر آ گئے وہ جوان پتر 18 سال آ کے عرض کی تھی بابا اج میری عمر 18 سال ہو گئی تے امام علی مقام بول کے آخر نے اللہ تہاڈی عمر دے اندر برکتاں دا نزول فرمائے اج کوئی پتر ہوئے نا تے باپ دعاواں کرتے اللہ تیری عمر دی خیر کرے اللہ تیری عمر دی حفاظت فرمائے تیری جوانی نو محفوظ رکھے ہر دکھ تو محفوظ رکھے انہوں نے پتہ کربلا دے میدان دے اندر جیڑا ٹر گیا نا انہیں واپس کوئی نہیں آنا احرامی قدر خدرات شہزادہ علی اکبر سامنے آئے تھے آ کے عرض کی تھی بابا آج میری عمر 18 سال ہو میرے آقا نے فرمایا اللہ عمر دے اندر برکتاں فرمائے شہزادہ علی اکبر نے عرض کی تھی بابا 18 سالہ زندگی دے اندر نظر مار کے بیکھا جے کدے زندگی جو میں کدے کچھ منگیا تھے نہیں کدے کوئی فرمائش تھے نہیں کی تھی آج ساڑھ دنیا دے اندر بچے چھوٹے چھوٹے ہونا جوان ہو مندہ دے باپ کیتے جاوے تے اولاد باپ دے اگے فرمائش کر دی ابا جی میرے واسطے فلاں چیز لگے آیا جی ابا جی میں نے فلاں چیز چاہی دی میرے واسطے فلاں کھلونا فلاں چیز فلاں لے آکے دیا دی اولاد فرمائشاں کر دیئے میرے امام نے اپنے جوان 18 سال دی علی اکبر دی زندگی دے 18 سالہ مدے نظر مار کے بیکھیا تو میرے امام نے بیکھے آکھیا واقعی بابا دیا جانے 18 سالہ جے کدے کو جو منگیا ہی نہیں واقعی کدے کو جو منگیا کو جو منگ کے بیکھ ترے قدمہ تو سارا کو جو وار دے وہاں اور شہزادہ علی اکبر وہ ایڈا سونا جڑا تشبیح مصطفیٰ جدی شکل کملی والے آقا دے نال مل دی وہ ایڈا سونا شیر جوان جدو صحابہ دا دل کرنا حضور دے پردہ کروں تو بعد دل کیتا کہ حضور سرکار نے جدو تڑپ یاد آندی تے او دو آکے دل کردا کہ حضور نے وکھی لیکن حضور تے ہوندے کوئی نہیں تو امام علی مقام دے گھر دے اندر آکے عرض کر دینے حضور اپنے علی اکبر نو باہر نکال لیا جی نو وکھی محمد دی یاد آ جاندی ہے اس علی اکبر نو ویکھ کے کملی والے آقا دی یاد آندی او جدی شکل تشبیح حضور دے نال مل دی او 18 سال دے جوان نے عرض کی تھی بابا اج میں منگن لگا مجھے نہ کرے حج میرے امام نے فرمایا عباس پترا مانگتے صحیح عرض کی تھی بابا جی میں جنگ دے اندر جامن دی کربلا دے میدان چ جامن دی اجازت لینا ہے میرے امام علی مقام نے فرمایا علی اکبر پترا جے تو ٹر گئے انہوں تے جواب پتر دا لاشا باپ دے کولو نہیں ہو چکے آ جانا رو کے عرض کی تھی بابا جے باپ دے کولو جوان پتر دا لاشا نہیں نہ چکے آ جانا تے جوان پتر دے کولو بھی باپ دا لاشا نہیں چکے آ جانا بابا میں نے اجازت دو میں کربلا دے میدان چ جانا میرے امام علی مقام نے فرمایا اچھا علی اکبر پترا پھر انج کر تو بے شک پتر میرا ہے لیکن ہے تینوں پالے گا تیری پپھو زینب نے جا اپنی پپھو دے کو لو اجازت لاجے تیری پپھو اجازت دین دیا تو پھر کربلا دے میدان نے چلا جا جدو تو پیدا ہویا سا ہے ادھو تیری پپھو زینب نے آ کے میرے اگے ہاتھ پھیلا لے چولی پھیلا کے آخر دیا بیرہ میری چولی بے چلی اکبر ڈال دے تو پتر بے شک تو میرا لیکن پالے گا تینوں تیری پپھو نے میں تجا پپھو کو اجازت لے لے شہزادہ علی اکبر ٹوٹے ٹوٹے پپھو دے خیمے والے آ رہے جڑے ویلے امام علی مقام دے پتر علی اکبر ٹوٹے ٹوٹے سیدہ زینب دے خیمے والے آ رہے خیمے دے اندر آ کے بیخ دے نہیں سیدہ زینب نے دو نکیاں نکیاں لاشا رکھیاں نہیں کدے اون دا منہ چم دیاں نہیں کدے محمد دا منہ چم دیاں نہیں نالے رو کے آخ دیاں نہیں وے پترو جاندیاں ایک باری ماں نواز دے آجائی شہزادہ علی اکبر خیمے دے اندر آگئی سیدہ زینب نے اپنے پتر نو ویکھے آئے اور پترہ ورگے پتر ابا علی اکبر نو ویکھے آئے آنکھیں علی اکبر قریب آجا شہزادہ علی اکبر نو قریب بٹھایا آئے فرمایا علی اکبر پترہ کی در آئے شہزادہ علی اکبر نے عرض کی تھی بھوپے امائی
تسی آپ بھی سخیاں تسی بہنا بھی سخیاں دیا اولاد بھی سخیاں دیا سیدہ زینب بول کے آخدیاں وے علی اکبر پترا جے کھدے میں مدینے ہوندی جو منگ دو میں سے نو عطا کر دیندی اج کربلا دے میدان چ پانی نہ منگی اج کربلا دے میدان چ روٹی نہ منگی جے کھدے میری جان منگ دو میں اپنی جان دے دینی آئی سیدہ علی اکبر نے عرض کی تھی پھوپھو اماں میں جان لین نہیں آیا جان دے دی اجازت لین آیا پھوپھو اماں میں نے اجازت دو کربلا دے میدان چ چلا جاوائی سیدہ زینب خوش ہو کے گر گیاں امام علی مقام نے فرمایا علی اکبر پترائی پھوپھو دے قدمہ دے ہونٹ رکھ دے شہزادہ علی اکبر نے پھوپھو زینب دے قدمہ دے ہونٹ رکھے نہیں سیدہ زینب نے ہوش آیا ہے فرما دیا پترائی تینوں میں اجازت نہیں دینی کربلا دے میدان اندر نہ جائی عرض کیتی پھوپھو امائی مدینے بچ کھندیاں سائی عباس تو میں نے اپنے پترہ نال بھی زیادہ عزیز ہے علی اکبر تو میں نے انہیں محمد نال بھی زیادہ عزیز ہے اپنے پتر انہیں محمد نال زیادہ پیار تینوں کرنی آئی اج کربلا دے میدان اندر آنکھ مکر گئے آئی اپنے پترہ نو قربان کروا لے آجے مینو اجازت ہی نہیں دیں دے مینو اجازت وہ میں بھی جانا ہے سیدہ زینب روندیاں رو کے اجازت دے دیتی ہے شہزادہ علی اکبر ٹھورے ٹھورے اپنی مائی میں لیلہ دی بارگاہ چھے آگئی آخر دیکھی تھی اماں اجی آخری بری دا ملنا ہے اماں جی میں حسین ٹھور چلے آگئی میں لیلہ اپنے پتر نو تیار پیاں کر دیاں دنیا والے اج دنیا دی ماں ہوئی اپنے پتر نو تیار کر کے کتے بھی دیاں کرے آنکھ دیئے جاوے تیری جاندیاں کانڈ ویکھاں اوندے دا میں منہ ویکھ لوائی آنکھ دیئے وڈیا چھوٹے دا خیال رکھنائی آنکھ دیئے چھوٹیا وڈے دے نال رہنائی او دنیا دی ماں زندگی دی دعا کر دی ہے نہ زندگی دی کتاب بند کر دیتی ہے آکھیا پترا ایک بھی تیر لکھتے نہیں کھانا سارے تیر سینے دکھا کے آنے نہیں بے پترا اپنی ماں دی لاج رکھنی آئی بے پترا امل بنی دے پتر عباس نے اپنی ماں امل بنی دی لاج رکھی آئی بے پترا قاسم نے اپنی ماں میں فرما دی لاج رکھی آئی اونا محمد نے اپنی ماں زینب دی لاج رکھی آئی تو اپنی ماں دی لاج رکھ کے آنی آئی او چھوٹے جے قاسم نے اپنی ماں میں رباب دی لاج رکھی آئی شہزادہ علی اکبر عرض کی تھی اماں انج دی لاج رکھا گا قیامت تک دے پتر علی اکبر تے ناز کرنگے ماما تیری تربیت تے ناز کریا کرا گرامی قدر قدرات صحیح میں لیلہ بول کے آخ دیاں بے پترہ کوئی بھی تیر کمر تے نہیں اکھانا سارے تیر پترہ سینے تے کھا کے آنے ماں ہوئے تھے الوداع کر دیاں آخ دیئے بے جا پترہ تیری خیر ہوئے بے جاندے دی کانڈ ویکھاں تے اوندے دا چہرہ ویکھاں ماں پترہ نو آخ دیئے بے کٹھے رہے آجے کتے تو انو کچھ نہ ہو جاوے او کربلا دے میدان دے اندر نہ زندگی دی کتاب ہی بند کر دیتی بول کے آخ دیاں بے پترہ اج میری اللہ جا رکھ گیا ہوں شہزادہ علی اکبر ہنر جدو روانہ ہوں لگے نا تو امام علی مقام اپنے پتر نو تیار کیتا چہرے تے او نانا والی دستار بنی
وہ اپنے پتر نو تیاری کری جڑا اگے ہی تشبیہ محمد دی جدو دستار نانے ورگی ویکھی ہوئے گی تو ویکھن والیاں نو انج لگے ہوئے گا جی میں شب اسرا دا دولہا تیار ہو گیا جی میں شب اسرا دا دولہا تیار ہو گیا میرے امام علی مقام پتر نو الوداع کرن لگے میرے امام علی مقام بول کے آخدن علی اکبر پترا ساڑے خون نو لاج نہیں لاکھنی پترا اسی قدم میدان دے بچو نہیں دوڑے یا غازی بن کے آنائی یا پورا شہید ہو کے آنائی عرض کی تھی بابا تسی پریشان نہ آیا وہ اج انجدہ لڑا گا انہا یزیدیاں نو پتہ چل جائے گا میرے شہزادہ علی اکبر ٹورے ٹورے کربلا دے میدان چی آگئی یزیدی سارے سامنے کھڑے نہیں ابن سعد بول کے اخدائے او جلدی نال وار کروئی کوئی وار نہیں کردہ کہندہ جلدی کرو وار کرو ایک بول کے اخدہ تھوڑی دیر ٹھہر جان او نبی دا پتر ویکھ لین دے ایدی شکل ویکھیے نبی یاد ہوندا ہے انو کیویں تیر مار دئیے دنیا والی کوئی بھی اگے نہیں ہویا محمد کچھار دا شیر گرجیا ہے علی اکبر اگے ہوئے نہیں کلے کلے دیاں گردنہ اڑائی جا رہی گاجر مولی دی طرح کھٹ دے جا رہی ابن سعد بول کے آخدائے دسوئے کون ہے شمر بول کے آخدائے اے علی دا پتر علی اکبر ہے ابن سعد بول کے آخدائے مننا پوے گا شیران دے پتر شیری ہوندے مننا پوے گا شیران دے پتر شیری ہوندے نہیں شہزادہ علی اکبر یزیدیاں دیاں دوڑاں لگوا دیتیاں نہیں میرا امام اپنے پتر نو پہ ویکھ دے نہیں شہزادہ علی اکبر ٹورے ٹورے واپس آ رہے میرا امام نے فرمایا علی اکبر پترا واپس نہ آئی واپس چلا جا وے پترا ادھر نہ آئی واپس چلا جائی شہزادہ علی اکبر واپس پھر بھی آ گئی آخر کی تھی بابا جے کدے ایک کھوٹ پانی دا مل جائے سارا یزیدیاں نے آج ختم کر دے وہاں گائی میرا امام نے فرمایا علی اکبر پترائی پانی دے کوئی نہیں آتھ نو میں اپنی زبان دے چوسے دلا دینا وائی میرے حسین نے اپنی زبان علی اکبر دے منہ اندر لائی شہزادہ علی اکبر زبان دے چوسے لا رہی پھر تازہ دم ہو کے گئے نہیں دوڑ کے جا کے یزیدیاں بل حملہ کیتا ہے کربلا دے میدان دی دور اڑی ہے کچھ بھی نظر نہیں آ رہا میں لالا بول کے آخدیاں نے حسین ویکھیا جے میرا علی اکبر کچھے میرا علی اکبر نظر نہیں آ رہا جدہ دوڑ تھلے آ گئی فرمایا او ویخ جدر جدر یزیدی دوڑ دے جا رہے تیرا پتر پیچھے پیچھے دوڑا بھیا لگواندہ ہے سارے یزیدیاں دیاں دوڑا لگوا دیتیاں نہیں یزیدی بول کے آنکھ دے نہیں انج نہیں کچھ کر سکو گے سارے کوٹے تیران دا حملہ کر دے ہوئی جڑے بلے حملہ کیتا گے آئے ایک لانتی نے اگے ہو آکے نیزہ مارے آئے علی اکبر دے آکے دل پہ وہ جائے گوڑے تو تھلے پہ گردے نہیں بابا حسین والا ویخ دے نہیں ویکے آخدن ادرکنی یا باتا اے ابا جی میرے والے آیا جے ابا جی میں نو یہاں کے بھڑے آ جے شہزادہ علی اکبر تھلے
کھلے آ رہے جڑے ویلے حسین دوڑ دے آ رہے پتر نظر نہیں آ رہے میرے امام علی مقام سجے کھبے ویکھدے نہیں ایک یزیدی بول کے آخدا حسین سجے کھبے کیوں پیا ویکھنا ہے پتر دا لاشا نیچے پیا میرے حسین آخدا نا یزیدی پتر تے اکھاں دا نور ہوندے جے وہ جدوں پتر ٹر جاندے نہیں اکھاں دا نور لے جاندے نہیں میرے امام علی مقام نے نیزہ نکلے آئے شہزادہ علی اکبر دے خون دا فوارہ نکلے آئے میرے حسین پہ روندے نہیں تے رو کے آخدے نہیں اے جنہ دکان اے بچ دل بر راضی تے سکھیاں نا تو برے دکھ قبول محمد بخشائے بس راضی رہنا پیارے میرے امام علی مقام دا جوان علی اکبر دنیا تو چلا گیا میرے امام علی مقام کربلا دی تاریخ دے اندر لکھے آئے اور پتر دے لاشن اٹھامن تو پہلا داڑھی کالی ہے پتر دا لاشا اٹھا کے لے تے داڑھی بجے چٹے والے آگئے اے پتران دا غم پتران دا دکھ نہیں کا برداشت ہوندا پوچھو انہوں جدا پتر ٹر گیا دنیا والے ہو بس کربلا دے میدان دا یہی سبق تے یہی پیغام پیا ملتا ہے کربلا دے میدان نو ویکھو ان اپنے نانے دے دین دی خاطر تن من دن سارا کچھ قربان کر دیتے انہاں نہیں ویکھیا نہیں کچھ بھی ویکھیا میرے امام علی مقام بول کے آخدن جو کھجوندے ہون دے پرواہ نہیں اپنے آپ دی جو کھجوندے ہون دے پرواہ نہیں اپنے آپ دی میں رواں یا نہ رواں گل رے رسول پاک دی جو کچھ ہوندہ ہونے دے پرواہ نہیں اپنے آپ دی میں رواں یا نہ رواں لیکن گل رے رسول پاک دی میرے امام نے نہیں ویکھیا کوئی چھوٹا ہے نہیں ویکھیا کوئی بڑا ہے ایک ایک کر کے سارے میرے امام نے شہید کرا دیتے سارے میرے امام نے شہید کرا دیتے قادر باز سے دین دی خاطر قتل حسین اصل میں مرگ یزید ہے اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد